بسم اللہ الرحمن الرحیم، نماز کو انج نہیں کہیں پڑھنا، اللہ بستا رہے جی میں پڑھ گئے بہن بھراوے، اللہ اکبر۔ یقیناً ہزاراں واری سنیا یا وین، لیکن میں دو گلاں کر کے نوے دی ابتدا کریں دا پیا، ٹھیک۔ خان صاحب کوئی بہوں بڑیاں زخیم کتابیں چو مصاحب نہ پیا پڑھدا، یہ جڑے چھوٹے چھوٹے بچے جاگ دے بیٹھے نا، ہنہ دیاں کتابیں چو جڑیاں عام سکولیں چ پڑھیں نا، انہاں چو مصاحب دا ایک جملہ سنو۔ مقتل دیاں تاریخ دیاں بڑیاں کتابیں نہیں، یہ جڑے چھوٹے چھوٹے بچیاں کو جڑیاں گلاں پڑھائیاں ویندیاں انہاں چو سارے عزادار جان دے، یہ چھوٹے بچے جان دے، رستے تے کوئی پتھر پیا ہوئے نا، آدھن ہٹاؤ چاہے حضور دی سنت ہے، ایمیں ہے نا، انہاں دے کتابیں چ واقع مل دن۔ سرور کائنات مسجد نبوی تو باہر نکلن، صحابہ کرام رضوان اللہ تعالی اجمعین دی جماعت نالے گلی دا موڑ مڑے نے ایک پتھر رستے چ پیا، حضور نے پتھر ہٹائے، اکھی نہیں ساون دے بدلے، صحابہ چکے سوال کیتے سرکار رون دے کیوں؟ پہلا جملہ جیڑا جاگ دا بیٹھا آئے کرے سی، اللہ جاندہ ہے سردار الانبیاء رو کے آدن یاد رکھا ہے، پتھر رستے تو ہٹی دن قیدیاں کو مریدے نہیں سمجھا سکے، آجائی نہیں رلے، ایک بیا وین، ایک بیا جملہ، سارے نمازی بیٹھے ہو، شب زندہ دار بیٹھے ہو، عزادار جوان ماتمی ہے، رخسارہ تے ہنجو لڑیاں کھڑی ہیں، میں کہیں قوم دا جوان روندہ جی میں تے سارے روا چھوڑے نا، جڑا عزادار ہون تو ہے نہیں کر سکے، تُساں جو سارے نمازی بیٹھے ہو، شیعہ دی گل نہیں، اہل سنت دی مسجد چ لگا ونجی، شیعہ سنی عزادار بیٹھے ہو، آواز ویندی پئیے، پیغام ریکارڈ پیا ہوندا، اہل سنت دی مسجد چ لگا ونجی، اہل سنت دی مسجد چ کوئی ہاتھ بن کے نماز پیا پڑھ دو، تو دیکھی اور نماز پڑھدا پیا اسی نا، اس دے نال کوئی اچھا لاوے انہوں روک کے آدن اچھا نالا نماز پیا پڑھ دو، باوے شیعہ نمازی ہوئے باوے سنی ہوئے، اللہ دی عبادت پیا کریں دا ہوئے ان دے نال کوئی اچھا بولے انہوں آدن چپ کرے نماز پیا پڑھ دو، خدا دی کائنات چ ماتمی ہوئے ہاتھ سینے تے نہ ہوئے ممکن نہیں، خدا دی کائنات چ وکھرے مظلوم ان بھیڑ بھرا نماز پڑھ دا لوگ تیر مرے دے آئے نہ بھیڑ نماز پڑھ دی لوگ پتھر مرے دے، سینڈ تری ہے قبول کر، تھوڑی جی آواز بدا جی بابا میں نو کرا، جی میں نو کرا سرکار، میں نو کرا، خان صاحب آدھن سمجھا کے پڑھ، یقیناً علماء خطاب پہ فرمینن، اویں تا میں اپنی گلدہ آپ ذمہ دار ہاں، میں انہاں لوگوں چو نہیں پڑھ، میں ونجا تے پوچھو علماء تو، لیکن تصدیق کر سکتے ہو، فقہ حنفیہ دے وچ اجازت ہے، فقہ حنفیہ دے وچ اجازت ہے، کوئی ٹردی سواری چ نماز پڑھدا پیا ہوئے وہ پڑھ سکتا ہے، ڈٹھو سی تو صاحب کوئی ریل چ ویندا پیا ٹرین چ نماز پڑھ دے پیا ہوندے، فقہ جعفریہ دے وچ قطعاً گنجائش نہیں جو کوئی ٹردی سواری تے نماز پڑھے، کیونکہ حکم ہے قبلہ دی سمت محفوظ نہیں رہندی، جب تک قبلہ رخ نہ ہوئے تو سا نماز نہیں پڑھ سکتے، تو سنجے سواری تے نماز پڑھی، جے سواری ٹر پئی قبلے دا رخ تبدیل ہو گیا، نماز آپے باطل ہو ویسی، اللہ جاندہ ہے نمازی بھرا دی بہن بن پلانے اٹھتے نماز شروع کرے، آشمر اٹھ ٹور چھڑے دو، اسمان دو دیکھ کیا دی میرا اللہ میں نو نماز نہیں پڑھن دے دا، نہیں پیا سمجھا سکتا میں،
اللہ جان دا تف غیبی چو صدا آوے علی دی تو نماز پڑھ جیڑے پاسے تیرا معامل ویسی قبلے دا رخ پر ہوئے ساری زندگی نماز دی تبلیغ کرا ساری زندگی او تھوڑی ہے ایک فکرہ ڈھیرے جے دل تے نقش کر گیا شمار تازیانہ چاک کے بے شمار کرو حرام ایک اٹھ دے قریب آئی اٹھ کو ظلم نال مارے اٹھ دی رات وہ پئی نال آلے اٹھ گردن تے گردن نہ رکھیے ٹردہ کیوں نہ ہے اپنی زبان اٹھ رو کے آدھے کیویں ٹرا میری کنڈ تے امام حسین دی بھیڑ نماز بیٹھی پڑ تائیں میں آکھا نماز کوئنج نہیں کہیں پڑھنا زجر بن قیس تے لعنت کی تھی کرو اے او ملاؤں نے یزید دے دربار چاہدا میں نو انعام ودھا کے دے فہرست چلے داری ہے عادت تیرا کیڑا ظلم ہے اے دے پاسے دیکھ کے زجر بن قیس آدھے تنو کے دسا کربلا تو شام تی تو کتنا رو سکتی جملے تھے تیری جرت نہیں رومنا لیلی دی دی کو رت رو گی تو کتنا ہے کر سکتی میں دہدا زجر بن قیس بھرے دربار اچ کھڑا دا میں اٹھ دے بہانے تے علی دی دی کو مرے داری قبول کری بی بی مکان قبول کری نماز کوئنج نہیں کہیں پڑھنا جی میں پڑھ گئے بھین بھراوے شبیر پڑھیے تیران وچ پتھران وچ آن دی مار تے بے وطن بھرا تو مشکل ہے میڈیسین دی سجدہ گاہے بہو اوکھی تھی کہ اٹھ دی کنڈ تے کیتے سجدے آن دی سین راضی ہوئی بس پڑھ کھڑا ہونو نوحہ سنو لیکن ایک لفظ ضرور آدھا سید جعفر الزمان فرماوے نا روسی وہ جائے کوئی عزت دا پتا ہو سی دو بدماش پہ لڑ دے ہوئے نا رنج نہیں ہوندہ بھئی جی کردار دا مالک ہو جی میں اے تے کوئی کہیں شریف کو گلی چ نپ گی نا تو سرال کے اکسوئی کو کیوں پی امرے نہیں تا کہیں کو کچھ نہیں آدھا انسانیت دا تقاضا ہی ہوئے جی نیاز حسین ایک گل دا جواب دے آزان تو سا نہیں سن دے 5 وقت بھامیں شیعہ مؤذن آزان دے وے بھامیں اہل سنت مؤذن آزان دے وے آزان تے نہ شیعہ دیئے نہ سنی دیئے آزان اللہ دیئے اللہ جان دے سامنے سرکار وفاد عالم میں ہائے ہائے خان صاحب ایسے ایسے علاقے ہیں سفر کرنے ہیں جتو لوگ منع کرنے ہیں بھئی تھا مومن نہیں وس دے اتو لگے ونجو اتو مومن ہکوی نہیں تے مجبوری دی وجہ کو لوگ گزرنا پوے تے او دور کہیں دے چھپر تے کوئی علم نظر آ ونجے ہاں مولا جان دے اے دل ود ویندہ مثلا کون کو جاک سی کوئی کو جا کے تا صحیح سامنے مومنہ نگارے نہیں ایک علم تے نگاہ پہ ونجے آس ود ویندی جہندہ علم 1400 سال دے بعد بھی ساری آس ہے وہ آپ بھینی دا کیڑا مانو سی سائیوں نے فرما میں نا مسائب ہوندہ ہی شریفاں واسطے ہے بے قدرے کو کیا پتا جہندے غازی نالین دا نشان صاف کریں دا ہاں اور رسیاں پا کے بزا رہے ایسی بے سوال ہستی ہے سرکار امیر کائنات دی پاک بچری سیدہ علی حسین جائیں پوری کائنات ایک ویری سوال کیتا ہے ہوئی پاک بھرا جندی عدی بھائی والے اون تو منگیا کیا ہے یہ اکبر میں کو دے چاہ این دے علاوہ سین
جہندے کولو کائنات منگ دیئے مولا عباس سینوں دے کولو ہی کدا کچھ نہیں منگیا جہاں 18 بھراما تو جہاں کچھ نہیں منگیا نا یار ایک سارے جاگ دے بیٹھے ہو تہجد دا وقتے دعا دی قبولیت دویل ہے تو سا ایک دفعہ ہاتھ دعا دے اتنا چاہو جو اے فرشتے لکھن بینا دعا واسطے ہاتھ چاہیں ایک دعا منگوینا تے نوہ دی ابتدا دعا منگی کرو سارے دعا منگی کرو جائے ساری زندگی دیتا ہوئے نا اوکو منگنا نہ پھوئے بی بی آدھیے توادے شہرچ توادے ہاں مہمان چادر دیو لوگو پیان دی ہے آزان چادر دیو لوگو سین راضی ہوئے میں بہو مطمئن کھڑا مولا جان دے پہلے لفظ تے ہی تے سونی مکان دیتی ہے میں کہ شیعہ موزن آزان دے وے بھامے اہل سنت موزن آزان دے وے یہ سادہ پردہ دار علاقہ ہے کنات لگی ہوئی ہے تو کوئی گل سنا میں جھانگ جیلے مجلس پڑھتا ہمیں ایک سیدادے کھولو ایک دفعہ میں پڑھن گیا تے اتھے کنات لگی ہوئی ہے موالی صاحب کیتا بیٹھے اچھا جتنا ہوئے نیاز حسین لفظہ تے توجہ کنات لگی ہوئی میں شاہ صاحب کو لو پوچھے میں کہ قبلہ کنات لئی ہوئی مستوران تے کوئی نہیں ہونی ہے انہاں کہ قبلہ میں سیدہ میری بہنہ کو عالم خواب سین فرمائے توڑا جو بھیرا مجلس کرویں دے کو آکھیا کرو کنات لوائی کرے میں تان بہنی اللہ جان دائے سین مکان قبول کرے بی بی مکان قبول کرے ایک کنات نسیں دی پئیے سادہ پردادار علاقہ شیعہ دی دھیوی گھر بے کی آزان سن دی سنی دی دھیوی گھر بے کی آزان سن دی موزن آدھے اللہ اکبر شیعہ سنی دی دھی گھر جت کم پئی کریں دی ہوئے جلدی جلدی چادر سنبھلے دی ماتمی ہوئے ہے نہ کرے 15 آزان علی دی تھی شام دے بازار سنی صدقہ موجدہ ہے بی بی دا جی بسم اللہ موزن آدھا اللہ اکبر بی بی آدھی اللہ دی آزان پئی آدھی تو آدھے نبی دی دھیاں یو آزان دا لازا چادر دے وہ آزان مکشی بلا گھنے ہو تو آدھے شہر چہاں مہمان چادر دیو لوگو آئے پیا دی ہے آزان چادر دیو لوگو کئی نہیں تو ہاں ساریان چادر دیو آئے دیسی اجار تکو رحمان چادر دیو اللہ جاندہ ہے تو سنجو قدیمی عزادار بیٹھے ہو ایک گل دا جواب دیو کائنات کوئی جیاں مظلوم ہوں دے ہر معصوم نے اپنی غربت دا نوحہ آپ پڑھائے شبت علی مصائب لو انہا بڑی سائن دا نوحہ حضتو برب القعبہ امیر المومنین اللہ اکبر حل من ناصر ینصرنا اچھا مظلوم کربلا دی مولا دے بہو منظوری علی عزادار بھائی ممتا میرا وڈا بھرائے میں اس دے حکم تے آیا مولا جان دے ناراض نہ تھی وائے وطن دے لوگاں دی عزت کی تھی کرو قدیمی عزادار ہیں جت عزادار بیٹھے ہو جی میں حل میں ناصر ینصرنا اج تئی کائنات جو موجود ہے میں واہ جاوا اج تئی کائنات جو موجود ہے شام دے بازار اللہ بھامے جائیں ہائے کیتی ہے اے جھولی پہ پھیلے دو جی میں اتھا بے کے روندہ بیٹھا ہے پاک سین مقدر دی یاوری کری چاہ اللہ بھامے سین دی ذری کوان اللہ کے آنکھیں اکبر دے ارمان کڑک دے ڈپار آئین ادھرات دا ویلہ
مسجد کوفہ دے پچھو مولا امیر کائنات دا گھر آج بھی موجود ہے. میں واسطے ڈوڈو فکرے وچو روایتاں دے پڑھدا رہے وے نا جو فضیلت ذہن چاہسی تے والا غربت یاد کر کے روسے. کڑک دے ڈپا رہے امیر کائنات اسے اپنے گھر جڑا آج بھی موجود ہے. مسجد کوفہ دے پچھوں زوار گواہی دے سن. امیر کائنات ایک دیوار دا اولا گھی دکھڑے آئے سونی پیشانی تے بہوں پسینہ سین فضا دی نگاہ پائے گی. مالک دھوپ تے کیوں کھڑے ہو؟ امیر المومنین حد دا اشارہ کر کے آدھنا حولے اللہ میں دھی دا قرآن کھڑا سڑ دا. اہلی جیاں لجپال بابا جنہ قرآن اولے گھن کے سن دا. شام دے بازار اچ اپنی غربت دا نوحہ آپ کھڑی پڑ دیئے رو رو کے کھڑیا دیئے. ای کھڑیا ویر مرا کے میں ہتھا وچ رسیاں پا کے. ہائے کر سین راضی ہوئی سیدہ راضی ہوئی. اچھا اگلا جملہ اس کو چھوڑ دیتم. اگلا جملہ سن. ممکن ہی نہیں تو ہائے نہ کرے تو جو آیا مکان واسطے جیڑا ماتمی تھک پوندا یو بہران دے تسا تھک پایو بہرا سو اپنی مرضی نال کھڑا ہوئے تھک پویں تو بہران دے اپنی مرضی نال 1600 میل دی تھکی ہوئی بازار شام وچ روندی کھڑیے رو رو کے کھڑیا دیے. تسا جتھا کھڑوائے میں کھڑیا تسا جتھا ٹروائے میں ٹریا تسا جتھا کھڑوائے میں کھڑیا تسا جتھا ٹروائے میں ٹریا. او ڈاڈھی بھیڑے ہن علما چادر جو لوگو آئے آئے سارا پلیٹ جہان چادر جو لوگو. سین ہے قبول کرے جی بابا میں نو کرا سین تو علی مکان قبول کرے جی بابا میں لکھ دفعہ دا میں جو نو کرا. علی امیر کائنات دی دھیروں دی کھڑیے آدھی کھڑیے تسا جتا کھڑوائے میں کھڑیا تسا جتا ٹروائے میں ٹریا. او ڈاڈھی بھیڑے ہون علما چادر جو لوگو آئے آئے سارا پلیٹ جہان چادر جو لوگو. ایک جملہ جے اجازت نے میں اس سے وائن دا صرف ایک جملہ بیا سناواں. مولا حسن علیہ السلام روایت فرمیندن میں بابے تو پوچھا ہے بابا میری پاک بہن کوئی عرض کرنا چاہندی سین فضا دے اولے تے بی بی آئی کھڑی بابا میرا نانے واسطے دل موں جائے. امیر کائنات فرمیندن بچڑا جا چاندنیاں رات ہیں چاندنیاں پچھلیاں راتاں میں اپنی دھی کو آپ نانے دی ذریعے تے گھن ویسا میں آپ اپنے بچڑے کو نانے دی قبر تے گھن ویسا. مولا حسن امیر علیہ السلام روایت فرمید جدہ نانے دی ذریعے تے ونجوہ کناتا لگ ونجنا پردے ہوئینا حجاب ہوئینا ادرات تو وقت گزرے ہوئیا امیر المومنین اگو اگو ونجنا جی میں جو حجرے قبر رسول دے قریب آویں نا جتھا جتھا چراغ پیا بلدہ ہویا جتھا جتھا قبر دے نیڑے تے باویں دور دیوا بلدہ پیا ہوئے جلدی جلدی بابا گواد کے ہر چراغ بجھاویں نا. مولا حسن فرمیندن ایک جاڑے بابا کلے بیٹھے آن میں سوال کیتے بابا حرمچ کوئی نہیں ہوندہ وال چراغ کیوں بجھیں دے. امیر المومنین حسن امیر دا منہ چمکیا دل بچڑا میں علی دی غیرت گوارا نہیں کریں دی حشرات والارض تے ٹرانا لیاں دی نگاہ تواری بھین دی چادر تھے پائے ونجے ایک دفعہ کو چاہ زمین تے ٹرانا لے حشرات والارض دی نگاہ برداشت نہیں کریں دا 9 لاکھ دی بھیڑے چاہ دی آئی چادر دے ہو. شہن مکان قبول کرے بی بی تواری مکان قبول بی بی مکان قبول کرے.
اتھا کھڑیے جتھا آمن دے دادی نائی اللہ اکبر علی امیر المومنین دی دھی کو جا شرابی دا دربار کو جا اللہ جان دائے میں صرف ایک دعا کر سکدا اللہ بھامیں ماما بھینا دھیاں دے رلے بنجے تے شام دے اوکھے بازار چڑو قدم ٹور کے دکھامی وقت میں کو جتھا آج دے دور دے وچ بھی ممکن نہیں شریف دا ماما بھینا دے رلے بازار عبور کرنا اچھا گل تو کو دساں ایسا نجس بازار ہے پوری تاریخ دی ذمہ داری نال پیاز ہاں علی امیر المومنین دے پتراں بھی گوارا نہیں کیتا سارے قدم بازار چاویں نیزے قبول کر گئے جتھاں علی دے بچڑے نیزے تے ٹر دے رہ گئے اتھاں دھی علی دی بغیر نالائن دے کیویں ٹر دی رہی ہو سی اتھاں کھڑیے جتھاں آمن دے دادی نائی ہائے ہائے ملعون تخت بہ کے پیاد ہے چھتری شاریں چھکا چادر منگ دی آئیں پتر بھرا بھتریجے کس گئے نہیں دسا سکدی ہیں تے کو وڈا دکھ کیڑی گل دا ہے ایک وین اس دے بعد زیادہ تو زیادہ ایک وین تے میں حیدر مولا کرا بی بی بہوں بکھرا وین کیتا ہے شریف عزادار بیٹھے ہو لوگاں دیاں دھیاں پردے چپل دین مسلے تے بہ کے سوچی ماں دا کیڑا پردہ اسی جیندہ اکبر پردے چپل دا بی بی آدھی علی اکبر دی برچھی تو اے ودھ صدمہ پچائی کھڑیاں تیرے دربار آئی کھڑیاں سارے سینے تے ہاتھ مارو آکھ ہائے علی دی تھی تیری غربت صدمہ پچائی کھڑیاں صدا جیو تیرے دربار آئی کھڑیاں میدان لہے جانا پیو سنیا تیتھ آکے علی کھڑیاں تیرے دربار آئی کھڑیاں میدان بابا بھی لک لک کے میدان قرآن سن دا بابا لک لک کے میدان قرآن سن دا کتھا ویڑھا میں اجڑی دا کتھا اج پیش تھائی کھڑیاں تیرے دربار آئی کھڑیاں اللہ جاندہ ہے ایک جملہ ہے حسین دی صدا دے ماتمی ماتم کرے سننا جی بالکل کوئی ایک ماتمی سنگا دو وین پڑھا گلے اس دے بعد انشاءاللہ تعالی ہے مولا سلامت رکھائے اللہ کرے میرے رلے شام ونجے تے میں تینوں اکھی نال دکھاواں جڑی گل پیا دسینا آج بھی ست موزن کٹھے کھڑ کے آزان دا شور کرن یزید دے دربار کہ بلا گواہی دے سو اور مولا جاندہ اے فکرہ تو کو کڑا کوئی دسا ونجے تا دسا ونجے اے پاک ممبر گواہ ہے حسینیت دی این تو وڈی کیڑی فتح ہو سی میں ہون جنا آیا نا شام تھی کہ تے بڑا عجیب جہاں ایک منظر دیکھ کے آیا یزید دے دربار دا خدام آج بھی مسجد بنو میں یزید دے دربار دا خدام آج بھی مسجد بنو میہ دے حکومت دے خدام جڑے کھڑے ہوندن مسجد دے دروازے تے آ کے کھڑا دا امام حسین دے ناتے کوئی شہری تھی ونجو یزید دے دربار دا خدام امام حسین دے ناتے کھڑا مانگ دا اللہ جاندہ ہے بی بی تواری مکان قبول کرے جدہ یزید تخت بہ کے آکھائے بیعت نہ کرن دا انجام دیکھ گنو اسا خاندان رسول دا کچھ نہیں بچایا تے اڈو موزن دیتی آزان بی بی کو جلال آئے بی بی آدھی بیٹھا ہک ہک کو آدھا ہے انہاں دا کچھ بچا کوئی نہیں او سن ظالم میں نانے دا آزان چنا بچائی کھڑیاں تیرے یا حسین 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 بات بھی یا آپ پر حسین یا حسین یا حسین
یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین ہے یا حسین یا حسین یا حسین موبائل والے پیچھے وہ موبائل والے پیچھے وہ نیاز حسین ماتمیاں کو صف دی جا دیو میں ایک دا ایک وین پڑھنا ہے تے ممبر چھوڑے سا نیاز حسین میں ضرور پڑھ سا جی بسم اللہ میں ضرور پڑھ دا نیاز حسین جتھا جتھا ماتمی کھڑے ہو صف کا جنہ ماتم نہیں کرنا نا موبائل والے پیچھے ہو بنو صرف ماتمی سنگت دے ماتمی آمن سارے بیاوی کچھ نہیں تا بیاوی کچھ نہیں تا کم سے کم ایک صدی پرانا 100 سال پرانا کلام سنے نا پیا جتھا گئے انہاں آکھے قبلہ بزرگ پڑھ دیا بی بی آدھی لٹیاں میں ویرن لٹیاں وچ کربل دے آکے لٹیاں میں ویرن لٹیاں وچ کربل دے آکے ہے لٹیاں میں ویرن لٹیاں وچ کربل دے آکے ویرن لٹیاں وچ کربل دے ہے لٹیاں میں ویرن لٹیاں کربل دے آکے قدم قدم بابا قدم قدم نیاز حسین لٹیاں وچ کربل دے آکے ہے لٹیاں میں ویرن لٹیاں وچ کربل دے آکے ویرن لٹیاں وچ کربل دے آکے لٹیاں ویرن لٹیاں وچ کربل دے آکے لٹیاں ویرن لٹیاں وچ کربل صدا جیو بسم اللہ لٹیاں ویرن لٹیاں وچ کربل دے آکے ہے لٹیاں میں ویرن لٹیاں وچ کربل دے آکے لٹیاں ویرن لٹیاں آ رہا ہو رہا اتھان کھڑ یہ ماتمی کو دادی کو ایک کو اتھان کھڑ ماتم کر سخت مصیبت ڈٹھیاں ویرن سخت مصیبت ڈٹھیاں وچ کربل دے آکے لٹیاں لٹیاں وچ کربل دے آکے لٹیاں ویرن لٹیاں وچ کربل دے آکے لٹیاں ویرن لٹیاں وچ کربل دے آکے ہے لٹیاں میں ویرن لٹیاں لٹی دوپہراں وچ وسدی رسدی وچ بن دے دھی سیدہ دی لہن تو پہلے ظلم دے بانی لٹی چادر آن دی ماری بی بی آدھے کچھ شرام کرام میں آلیا تیڈو جہاں محتاج ردادی میں کو گھن یہ ظلم دی نگری وچ ایک آس عباس بیرا صدا جیو ہے سوچیا ہم اکبر پر نیزار شد وسدیاں کو صدلے ہے سوچیا ہم اکبر پر نیزار شد وسدیاں کو صدلے ہے سب امیدہ چھٹیاں ویرن بچ کربل دے آگے کربل دے آکے لٹیاں ویرن لٹیاں وچ کربل دے آکے لٹیاں ویرن لٹیاں وچ کربل دے آکے ہے لٹیاں میں ویرن پچھلے مہینے اماں میری دنیا تو ٹر گئی
کمرے چ نہیں ونجیندہ جتھا باندھی آئی بھئی وہ گھر او جا خالی ہے ایک قضیہ ہو ونجے تیرے تو خالی جا برداشت نہیں تھیندی جندے فجرے لے ہر خیمے چ بھرا بیٹھے ان دیگرے لے ہر خیمہ خالی ہو جڑے خیمے چ ونجیا اللہ جاندہ رو دی کھڑی ہے یادی کھڑی ہے کہندے سہارے چھوڑ گئے بھائی بھتری جے بچڑے سارے کوفیاں شامیاں رل مل مارے بھائی بھتری جے بچڑے سارے کوفیاں شامیاں رل مل دل دیاں سا ترٹیاں ویرن بچ کربل دے آکے لٹیاں میں رن لٹیاں صدا جی ماتمی بسم اللہ بی بی آدھی ہے گانے والا ہاتھ نہ بھول سی سیج تے کھنڈی ہوئی رت نہ بھول سی مہدیاں بن گئیاں مٹیاں ابلا تو شاعر ہو ایک دوں وکھرا کافیہ سنیں دا پیا یہ سارا علاقہ جو ہے سرائے کی اتھا نہ پڑھ دوں کتھا اپر پنجاب میں پڑھیا ہوں نہ ہے کیتی ہے تو سارا توسیب ہے ہائے کئی پالی دی دھی وین کریں دیئے ہائے کئی پہاراں دے پیاسے جیاں خوشیاں رٹھیاں ویرن بچ کربل دے آکے لٹیاں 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 میں ویرن لٹیاں لٹیاں وچ کربل دے آکے تہجد دا ویلا ہو گئی ہے اللہ جان دے وقت قریب ہے نا فجر دی آذان بھی لازے پار بعد آوے سی ایو جے ویلے سرکار امام حسین علیہ السلام فرماوے نا اکبر دی اماں میں کو مسلح اتھائیں بچھا دے جت میرا 5 سال دا اکبر ستو ہے ہر 2 رکعت نماز تہجد تو بعد تورا کا مسلح چھوڑے نا اکبر دی شیران دی آکھڑے نا تاریخ دیئے نال اکبر دے تے ہائی شاہ کو ڈھیر پیارے کئی واری رات کو چمدہ شاہ اکبر دے رسارے امادہ دلہا جائے سہریاں والا کی تموت دی طرف تیار ایک ماتمی سارے علاقے اس دنیا کو توڑ کے نوجوان میں اس نے رشتہ دار کو پوچھا ہے وہ جو توڑ گیا تو انہیں اماں لکھی ہے مولا جان رہے پاک ممبر کوئی ہے کر سکے تو یہ لفظ کافی میں کو منہ جاتی کیا دے کہ بلا جدہ دا ہوں گا جوان بچڑا دنیا ٹوڑی ہے نا کہیں بھی شادی چ نہیں آئی اللہ جاندہ ہے ایک جوان دنیا تو ٹوڑے خوشیاں بول رہے ہیں جیندے سارے فخر یوسف علی دی تھی مکان قبول بی بی راضی ہوا مولا جاندہ ہے خان صاحب دا ایک حکم ہے وہ پورا کرے نا ہمیں مر چھوڑے نہ پیا تو سب ماتم کی تحبی بھی مکان قبول کریں اللہ
ایک یا دو فکر تے ایک نما آج کل پڑھ دو آنکھیں ماں اجڑی سمپو کے دن دھی قصہ میں سنا ماں ایک بادشاہ دا آبا بے وانگوں بے ماں جلوری یا نورا عینی یا بردا قلبی قصہ میں سناواں ایک بادشاہ دا بی بی آدھی معصومہ او بادشاہ ڈاڈھا سونا پترا نال وسدا اندھی ہو گئی دشمن رعایا ہائے ادھی رات دا ویلا بھینی نالوں بادشاہ تو ریت وطن چھڑایا رب جانے کہندی پل وچ نظر لگی قصہ میں سناواں ایک بادشاہ دا جڑے عزادار ہون تئیں ہے نہیں کر سکے اپنے آسے پاسے خیال جو کرے سے میں نہیں آدھا آسے پاسے نہ دیکھنا آسے پاسے اپنے وجود دے قریب صبح تو اٹھ کے سمدیاں تئیں اگر آسے پاسے ہی خیال کرے سے تک غریب دی غربت دے کئی راز نظر آ سکتے فجر دی اذان لے اٹھ سے نماز پڑھتے ہیں اکبر دی اذان یاد نہ سی دوپارے لے جو غریب تو سے نماز پڑھ سو غریب دا تیرہ بھرا سجدہ نہ یاد آ سی اچھا سمدے فقط کہ انہیں لازے بعد مجلس مکنی ہے تو ساری رات دے جاگے ہوئے ہو ہاں یہ انہیں پردہ کرم چاہ گئے انجے دے ہاں نوح خان حضردار ہی میں پردہ کرم نہ مسائب کچھ چاہ کے گن گئے لیکن میں اس وقت نہیں آکھا کہ سارا ماحول وقت کچھ توڑ ویسی رب العزت مکان قبول کرے اس ماتمی دی تو ہونے گریہ کرے لو یا ہونے دنیا تو توڑ گیا شہزاد علی اکبر بھی تو جائے جڑے لے پاک سین دی غربت دا وین کھڑا پڑدا بازار دا اس لے چاہی ویندیاں میں اس واسطے اشارہ نہیں کیتا جو تسا ساریاں دی توجہ لگی ہوئی سی تے تسا سارے لگے اس اللہ جاندا ہے ہن ایک وین ارادہ ہی تبدیل ہو گیا بس اتنا ذہن وچ رکھیں لازے بات جدا سمن لگے نا تے تو رکھیں تکیے تے سر ایک باری آکھیا چکر پتھراں تے سمن والی تے اجڑن دے شالا اس وین دا صدقہ جیڑا ہون پہ پڑھدا اس ماتمی اس نوح خان دے درجات بلند ہوئے بی بی پر پرسہ قبول کرے کدا نہ بابے دے جنازے تو اٹھیا شمر تازیانہ چاہ کے مولا سجاد دے قریب آئے یہ پہلی سطر لکھیے سین دے دی رہیے یہ دوجی سطر لکھیے بابے دا جنازہ چھوڑ کے اٹھی کریے تریجی سطر جنہ لکھن دا ارادہ پیا کرے نا بی بی آدھی نہ مار ہون تا میں ٹر دی پیا رسی دا ایک سرا ملاؤن دے ہاتھ دوجا یتیمہ نے گالے یہ منظر دیکھنے تے سمجھنا ہے تردی ویندی ہے بابے دے جنازے تو دیکھ کے ویندی آدھی ہے میں والا سا سارے جواب رہے ہو بی بی کیا آدھی ویندی ہے بی بی آدھی ویندی ہے میں والا سا آدھی ویندی ہے میں والا سا پتھرہ تلوں وین آئے اے ولن دے سی توالا سے 1400 سال دا وین تو سموں تے ماتم پہ کریں دے 1400 سال دا وین نہیں آج بھی مظلوم دی رلی ہوئی تھی قبر چاہ دیئے میں ہون کربل نہیں آ سکتی غریب کربلا بابا جے مل نہیں شاہ ہاں مسومہ میں ہون کربل نہیں آ سکتی ہائے غریب کر جوان دا ہاتھ رب لو نیاز میں کوشش تا بہو کی تھی میں کو ہائے کر بہو کی تھی
کھٹ گئے ن صحابہ بی بی آدھی ہے کہ دن دھی دسلام ہوئی جی بابا نہ کرے میں کوشش میں کوشش بہوں کی تھی مگر کھٹ گئے ن صحابہ جڑے ماتمی ہون تی ہے نہیں کی تھی آکھ جانے مسافرہ شام دی جیتی خیرات جانے بی بی آدھی میں کیا ہاں جنا بابا رسن لحسن مول آسا ہمیں کیا رسن لحسن مول رسن اج تئی لچے کوئی نہیں جی میں نو کرا بی بی آدھی میں کیا رسن لحسن مول رسن اج تئی لچے کوئی نہیں رسن ہے معصومہ سردہ پرسا ہے نہ تھئی ہاں میں رہا بابا رسن اج تئی